غسل کرنا بھول گئے تے تواڈے کول آ گئے مینوں پتہ چلیا کہ شہید ہو گئے محبوب دا کی بنے گا انہاں نے تے غسل ہی نہیں کیتا سی میرے پیغمبر فرماتے نے جاؤ بھائی ساتھیو ہن حنزلہ شرط لاش کرونا حنزلہ تلا شرط لاش کر دیا کر دیا میرے پیغمبر تو کون سا بابا ہے نے محبوب حنزلہ تلا شرط ملتا کوئی نہیں پڑا آپ فرماتے نے صحابی نو دوبارہ جاؤنا میرے حنزلہ تلا شلب کر کے لیا صحابہ گئی نے محبوب حنزلہ تلا شرط مل گیا ہے پر اسی ایک عجیب گل ویکھیے اسی عجیب چیز ویکھیے حنزلہ تے جسم وچوں پانی ٹپکدا پیا ہے حنزلہ تے والاں وچوں پانی ٹپکدا پیا ہے محبوب انج لگدا جویں حنزلہ خونے خونے غسل کر کے آیا ہوندا ہے خونے خونے نہایا ہوندا ہے تے میرے پیغمبر نے حضرت حنزلہ تلا شاہ اپنی گود مبارک دے اندر رکھیا ہے وا مجاہدا تیرے جہاد تو صدقے جاواں وا صحابیا تیری صحبت تو صدقے جاواں وا شہیدا تیری شہادت تو صدقے جاواں وا جواناں تیری جوانی تو صدقے جاواں میرے پیغمبر اپنی گود اندر حنزلہ تلا شاہ رکھ دے نے سارا شوق سی میرا حکم من کے جلدی آ گیا ہے او میرے صحابیوں اصل اندر گل ایویں مینو اللہ نے بخایا ہے اللہ اکبر اللہ نے جنت وچوں فرشتیاں نو بھیج کے حنزلہ نو غسل کروایا ہے فرشتے جنت وچوں آئے تے پانی بھی جنت وچوں آیا تے اس صحابی نو فرشتیاں آپ نو آیا آپ نے فرمایا اے غسیل الملائکہ ہے اے حنزلہ او ہے کہ جنوں اللہ دے نوری ملائکہ نے غسل دیتا ہے او کنے پیارے جواب سی اج فجر دے ٹائم ساڈے کو بستر ہی نہیں چھڈیا جاتا اج غور کرو کڑے کڑے جوان دل دے اندر سوچنا کڑے کڑے جوان نے جڑے پنج وقت دے پکے نماز ہی نہیں کام تے ہون کاروبار تے ہون جتے ہون نماز نہیں چھڈ دے او کنے کو نوجوان اللہ دعا کرو اللہ سانو انج دے جوان بنن دی توفیق عطا فرمائے اصل غابا فی معرفت الصحابہ دے اندر لکھیا ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے بیٹے نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی مدینیوں باہر نکلے ایک جگہ تے ٹھہرے اور کھانے دا ٹائم ہو گیا دسترخوان بچھایا ہے کھانے واسطے کچھ رکھے ہے تے جدو کھان لگے نا تے ویکھیا کہ کولوں ایک بکریاں دا چرواہا گزریا تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما فرماندے نے آؤ اللہ دے بندیا ساڈے نال بہ کے کھانا کھا لے وہ میں روزہ رکھیا ہے لہذا میں کھانا کو نہیں کھانا جب گل سنی کہ حضرت عبداللہ بن عمر حیران رہ گئے سخت گرمی پہاڑی علاقہ
ਤੇ ਨਾਲ ਬੱਕਰੀਆਂ ਚਰਾਈ ਜਾਂਦਾ ਹੈ ਤੇ ਨਾਲ ਰੋਜ਼ਾ ਰੱਖਿਆ ਹੈ ਬੜਾ ਪਰਹੇਜ਼ਗਾਰ ਨੌਜਵਾਨ ਅੱਲਾਹ ਫਿਰ ਇਮਤਿਹਾਨ ਲੈਣ ਵਾਸਤੇ ਨਾ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੁਮਾ ਨੇ ਕੁਝ ਗੱਲਾਂ ਕੀਤੀਆਂ ਉਸ ਨੌਜਵਾਨ اللہ اکبر اللہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما فرماتے ہیں او نوجوان اللہ اکبر اللہ اجکار تیرے کول انیاں بکریاں نے ایک بکری سانو دے دے پھر تینو افطاری واسطے گوشت بھی دیاں گے تو ساڈے نال آ جا رل جا ساڈی گل من لے تو کہندا اینا گانا مسیدی اے جنیاں بکریاں تہانوں نظر آندیاں پئیاں نے اے بکریاں میریاں نہیں نے اے بکریاں میرے مالک دیاں نے میں وی اوں دا غلام ہاں اے بکریاں وی اوں دیاں نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما فرماتے نے مالک کیڑا ویکھدا پیا ہے اونوں کہہ دی ایک بکری بھیڑیا کھا گیا مر کھپ گئی ہے او کیڑا ویکھدا پیا ہے اونوں کیڑا پتہ چل جانا ہے مالک نو جس غلام دی گل سنیا جے بڑی پیاری گل کردا اے نوجوان بڑی پیاری بات کردا اے مثالی نوجوان کہندا چڑھا مالک تے نہیں ویکھدا پیا عین اللہ نال آسمان ونگلی کردا اے نال کہندا عین اللہ اللہ کتھوں گھرا ہے میرا مالک تے مینوں نہیں ویکھدا پیا پر میرا اللہ تے مینوں ویکھدا پیا ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما پسند آیا ہے اے نوجوان دا تقوا تے پرہیزگاری اینی پسند آئی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما اتے مالک نال ملاقات کردے نے ہندو وی خرید لیندے نے ہندیاں بکریاں وی خرید لیندے نے اور اس نوجوان غلام نو وی آزاد کر دیندے نے نوجوان کہڑے پاس کسی نو سگریٹ پینے کا شوق ہاں جی کسی نو بیڑا جہا رکھن کا شوق ہے کسی نو مچھاں وڈیاں رکھن دا شوق تے داڑھی کٹان دا شوق کیوں جی دعا کرو اللہ ہدایت نصیب فرمائے اللہ اکبر اللہ فرمایا قالو سمعنا فتین یذکرہم یقال له ابراہیم اللہ اکبر اللہ جوان وخاوا رویت سی مسلم دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ دی جماعت تو ہاتھے اندر کون ہے او بندہ جن نے اج روزہ رکھیا ہوئے کدے کدے استاد شاگرد دا ایمرجنسی امتحان لے لیتا ہے صحابہ بیٹھے نے تے میرے پیغمبر سوال کیتے جاندے نے ان صحابہ دے وچوں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ عرض کرتے نے محبوب اج روزہ میں رکھیا ہویا ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر کو ہور سوال کرتے نے اج تواڈے وچوں کون او بندہ جن نے اج مسکین نو کھانا کھلایا ہوے حضرت
ابو بكر صدیق رضی اللہ تعالی عنہ عرض کرتے نے محبوب اج مسکین نو کھانا بھی میں کھلایا ہے میرے پیغمبر سوال کیتی جاندے نے فرمایا تواڈے وچوں اج کون اے بندہ جن نے اج بیمار تے بیمار پرسی کیتی ہوے ہن کی صحابہ خاموش نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ عرض کرتے نے محبوب اج بیمار تے بیمار پرسی بھی میں کیتی ہے میرے پیغمبر فرماتے نے کون اے تواڈے وچوں اج بندہ ہے مسلمان بھائی دا جنازہ پڑیا ہوئے ہن وی صحابہ تو پڑے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ عرض کرتے نے محبوب اج جنازہ بھی میں پڑھ کر کے آیا وا میرے پیغمبر فرماندے نے جتے اندر اتنی خوبیاں جمع ہو جائے جتے اندر سارے عمل جمع ہو جائے بندہ پکا جنتی ہوندا ہے اتنے نوجوان سن جنہاں نو دنیا تے چلدیاں پھردیاں میرے پیغمبر نے جنت دا ٹکٹ دیتا ہے ابو بکر فل جنہ عمر فل جنہ عثمان فل جنہ علی فل جنہ طلحہ فل جنہ زبیر فل جنہ سعد فل جنہ سعید فل جنہ عبد الرحمن بن عوف فل جنہ وہ ایک تے نوجوان سن جنہاں اپنی جوانی دیاں حفاظتاں کیتیاں اپنی شرمگاہ دیاں حفاظتاں کیتیاں اپنے وجود دیاں حفاظتاں کیتیاں اپنی جوانی اللہ تے اللہ تے رسول دے حکماں دے مطابق گزاری ہے انہاں جنت دیاں ٹکٹاں دنیا تے چاہتیاں پھردیاں مل گئیاں نے آ جوان دا جدا جوان بن آ نوجوان اجدا مثالی نوجوان بن کہ دنیا تیری مثال دیا کرے اللہ اکبر اللہ فرمایا قالو سمعنا فتی اذکرہم یقال له ابراہیم نوجوان جنہ مثال قائم کیتی جڑے مثالی نوجوان بنے جنہ دا تذکرہ اللہ تعالی نے قرآن پاک اندر کیتا ہے اج دا جوان پڑھ اللہ نے تینو زندگی عطا کیتی ہے جوانی دے ایام عطا کیتے نے انہاں نو فضول خرچی دے اندر موسیقی دے اندر گانے بجانے تے ٹک ٹاک دے اندر نافرمانیاں تے شرابا دے اندر ضائع نہ کر اس جوانی نو اللہ پاک دے رستے دے اندر صرف کر دے اللہ دی عبادت دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عطا دے اندر اللہ پاک کو دعا ہے اللہ سانو ایں دا جوان پرن دی توفیق عطا فرمائے قرآن و سنت نو سمجھ کے صحیح معنیاں دے اندر عمل کرن دی توفیق عطا فرمائے آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.